کی جائے دعا ہے اللہ مینوں تھانوں سارے اس تے عمل دی بھی توفیق عطا فرمائے۔ میرے بھائیو دوستو بزرگو، مہینہ جمادی الثانی دا جمادی الثانی دے مہینے دے اندر ایدی 22 تاریخ نو سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی یوم وفات دا دن ہے، یعنی کہ 22 جمادی الثانی خلیفہ اول سسر رسول حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی وفات دا دن ہے۔ اس مناسبت نال آج دی گفتگو نو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی شان، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے مرتبے مقام دے اتے چند معلومات عرض کرن دی کوشش کراں گا، جتنی ہو سکی کراں گا، باقی اگلے جمعے انشاءاللہ۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ میرے بھائیو صحابہ نبیاں تو بعد سب تو بڑے عہدے دا نام صحابی ہے، یعنی صحابی تو اتے نبیاں تو بعد عہدہ کوئی نہیں، صحابیت نبوت تو بعد سب تو بڑے عہدے دا نام ہے۔ ہر صحابی جنتی، ہر صحابی سچا ہے، ہر صحابی عادل بھی ہے، ہر صحابی حیا والا بھی، ہر صحابی بہادر بھی ہے، لیکن بعض صحابہ وچ کوئی چیز ایک ایسی پائی جاندی ہے کہ جے نال اس صحابی نو منسوب کر دیتا جاندا ہے۔ میرے بھائیو، حضرت ابو بکر صدیق، حضرت ابو بکر نو صدیق کیا جاندا ہے؟ صدیق دا معنی ہے سچا۔ کیا عمر سچا نہیں؟ کیا عثمان سچا نہیں؟ کیا علی سچا نہیں؟ یقیناً ہر ایک دی زبان تے جملہ ہوئے گا جدوں انہاں دا نبی سچا ہے، اس نبوت دی درسگاہ وچ آن والا ہر شاگرد سچا ہے، جدوں مدرس سچا ہے، شاگرد بھی سچا ہے، استاد سچا ہے، آن والے شاگرد بھی سچے نے۔ میرے بھائیو، لیکن سارے صحابی نو صدیق تک کیا جا سکتا ہے، لیکن صدیق اکبر ابو بکر نو کیا جائے گا؟ ہر صحابی عادل ہے، لیکن فاروق اعظم عمر نو کیا جائے گا؟ ہر صحابی جناب علی حیا والا، لیکن حیا دا پیکر عثمان نو کیا جائے گا؟ ہر صحابی بہادر ہے، لیکن شجاعت دا علمدار حضرت علی نو کیا جائے گا؟ میرے بھائیو دوستو بزرگو، گل میں کہنا چاہ رہے ہیں، ابو بکر صدیق پہلا بھی ہے، صدیق اکبر بھی ہے، اور صحابہ وچوں حضور تو لے کے آج تک بلکہ قیامت تک کوئی ایسا نبی دے ایمان لے کے آنا لا، کوئی ایسا مسلمان ابو بکر تو علاوہ نہیں، کوئی ایسا کلمہ پڑھنے والا ابو بکر تو علاوہ نہیں کہ جے دے سامنے کلمہ پیش کیتا گیا ہوئے انہیں بغیر سوچے سمجھے، بغیر جناب علی تحقیق تو کلمہ پڑھ لیا ہوئے، ایمان لے آندا ہوئے۔ ہر بندے نو جے نو کلمہ پیش کیتا گیا انہیں سوچے ہے، اپنا ذہن لڑائے، تحقیق کیتی ہے، قیامت تک کون آلے کافر بھی کسے نو دعوت دو گے وہ سوالات کرے گا، تحقیق کرے گا، پھر ایمان لے کے آئے گا۔ لیکن کائنات اندر ایک ابو بکر ہے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے بھائیوں مکے دے اندر موجود نہیں، کسے سفر تے گئے ہوئے نے، سفر تو واپس آئے، آ کے پوچھے ہے لوگاں کو لو، گھر والیاں کو لو پوچھے ہے، کوئی نویں گل علاقے دی، کوئی نویں خبر علاقے دی، کہن والے نے کہے بڑا غضب ہو گیا، بڑا عجیب معاملہ ہو گیا۔ فرمایا کی ہوئے؟ حضرت ابو بکر صدیق نو کہن والے نے کہے او جڑا عبداللہ دا پتر ہے محمد بن عبداللہ، انہیں محمد الرسول اللہ ہون دا دعویٰ کر دیتا ہے۔ کل تک محمد بن عبداللہ، آج جو محمد الرسول اللہ بن چکے ہیں۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے تاریخ دیا کتابہ اٹھاؤ، ابو بکر نے جملہ سنیا، سنن تو بعد سدھے اللہ دے نبی دی محفل وچ گئے، حضور دے قدمہ وچ گئے، حضور دی بارگاہ وچ گئے، جا کے ابو بکر صدیق نے فرمایا میں گلاں سنیے کہ تسی محمد الرسول اللہ بن گئے ہو، تسی نبوت دا اعلان کر دیتا۔ اللہ دے نبی نے فرمایا
ہاں میں نبی بن گیا، مینو اللہ نبوت دے دیتی، میں محمد الرسول اللہ بن گیا۔ میرے بھائیوں، میرے نبی نے دعوت حضرت علی تے بھی پیش کیتی ہے۔ حضرت علی 2 سال دی عمر ہے، نبی دی پرورش وچ آگے۔ حضرت علی دا کھانا میرے نبی دے گھر، حضرت علی دی رہائش میرے نبی دے گھر، حضرت علی نو کپڑے لے کے دین والے اللہ دے نبی نے، حضرت علی نو جیب خرچ دین والے حضرت علی نے، پیغمبر حضرت علی دی پرورش پہ کر دینے، حضرت علی دا خرچہ میرے نبی نے اٹھائے۔ لیکن جدو یہ دعوت اللہ کلمہ اللہ دے نبی نے حضرت علی تے پیش کیتا، حضرت علی نے کی کیا؟ فرمایا کہ میں اپنے ابو نول پوچھاں گا، اپنے ابو تو مشورہ کران گا۔ انہوں نے بھی مشورے دا ٹائم منگیا۔ حضرت ابو بکر صدیق کائنات واحد و انسان ہے، کائنات واحد مومن ہے، کائنات واحد مسلمان ہے۔ اللہ دے نبی کو سوال کر دن، آقا تسی نبوت دا اعلان کیتے، تسی محمد الرسول اللہ بن گئے۔ اللہ دے نبی نے فرمایا ہاں ابو بکر میں اللہ دا نبی بن گیا۔ اتنا جملہ سنن دی دیر ہے، ابو بکر اے نہیں آکھیا میں تحقیق کرانگا، میں غور و فکر کرانگا، بلکہ سیدنا حضرت ابو بکر صدیق نے یہ جملہ سنیا، فرمایا آقا اگر تسی محمد الرسول اللہ بن گئے ہو، اگر تسی نبی بن گئے ہو، میں ابو بکر اعلان کردہ میں تھوڑا پہلا صحابی بن گیا۔ اگر تسی نبی بن گئے ہو میں پہلا صحابی بن گیا، اگر تسی نبی بن گئے ہو میں پہلا امتی بن گیا۔ سب تو پہلے کلمہ پڑھنا اللہ ابو بکر ہے۔ ابو بکر تو پہلے کلمہ پڑھنے والا کوئی نہیں، ابو بکر پہلا ہے۔ میرے بھائیو جدوں بھی مسلمان گنتی کرن مسلمانہ دی کہ مسلمانہ دی تعداد اتنی ہو گئی، مسلمانہ دی اتنی تعداد ہو گئی، اتنی دیر تک مسلمانہ دی گنتی شروع نہیں ہو سکتی جدوں تک پہلا ابو بکر نو نہ منن۔ کروڑ ہوئے، لکھ ہوئے، عرب ہوئے، گنتی شروع کرو گے تو ایک تو شروع کر دے ہو، اگر پہلے نو نہیں گنو گے اتنی دیر تک گنتی بھی شمار ہو سکتی۔ ایمان والیاں دی گنتی کرو میرے بھائیو دوستو، ابو بکر نو کر دیو گنتی ہونا دی پوری نہیں ہوندی۔ اگر میرے بھائیو صحابہ دی گنتی شروع کرو، حضرت ابو بکر نو سیٹ دے کر دیو تے صحابہ دی گنتی پوری نہیں ہوندی۔ میرے بھائیو دوستو بزرگو، نہ صحابہ دی گنتی پوری ہوئے ابو بکر تو بغیر، نہ جناب علی مسلمانہ دی گنتی پوری ہوئے، نہ ایمان آلیاں دی گنتی پوری ہوئے۔ اگے بڑھ فرمایا جنت جان واسطے نبیاں تو بعد سب تو پہلے جان والا ابو بکر۔ اگر جنتیاں دی گنتی کرتے جنتیاں دی گنتی وچ پہلا نمبر کے دے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا۔ میرے بھائیو دوستو بزرگو، کائنات کتنا بڑا جھوٹ ہے کوئی بندہ پہلے نو پہلا نہ مننے، کتنا بڑا جھوٹ ہے بھی وہ ایک بندہ پہلے نو پہلا نہ مننے۔ مثال دے طور تے میں تقریر کردہ بیٹھا تے میں تقریر دے وچ تقریر کیتی ہے تے جنہاں تقریر پسند ہے کہ تقریر چنگی ہوئی ہے، میرا کوئی مخالف بیٹھا ہے انہیں کہا جی تقریر انج دی نہیں کرنی چاہیے دی سی، یہ تقریر انج دی نہیں ہونی چاہیے دی سی۔ لیکن ایک بندہ کالو آکھے بھی کل مولی حبیب اللہ نے جمعہ پڑھایا ہی نہیں، یہ جھوٹ ہوئے گا۔ ہاں کوئی ایک ایک کہ جی تقریر انج دی کرنی نہیں چاہیے دی سی، لیکن اس گل دا انکار کوئی نہیں کر سکتا بھی تقریر اس کیتی نہیں۔ سمجھ لگی گل؟ کوئی مخالف تو بڑا مخالف بھی وہ یہ گل نہیں کہے گا جی انہیں تقریر نہیں کیتی، یہ کہے گا جی تقریر چنگی نہیں، یہ تقریر کرنی نہیں چاہیے دی سی۔ لیکن میرے بھائیو دوستو بزرگو، کائنات دا کتنا بڑا جھوٹا انسان ہے جڑا سپیکر کھول دے تے سپیکر کھول کے اعلان کر دے کہ جناب علی پیغمبر تو بعد خلافت بلا فصل ابو بکر صدیق ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو کہندے کہ ابو بکر پہلا خلیفہ ہے۔ ہن سوال اگلا انہوں تسی کرو کہ جی میں تیری گل ماندا ہے کہ ابو بکر پہلا خلیفہ ہے، ابو بکر پہلا خلیفہ ہے، پھر انہوں سوال کر کے پھر کیوں کہنا ہے کہ اگر علی پہلا خلیفہ ہے، وہ کہندا پہلا خلیفہ کون ہے؟ حضرت علی خلیفہ۔ سن دیو زان دے وچ کی کہندا پہلا خلیفہ کون ہے؟ حضرت علی۔
انہوں آکھ جی حضرت علی پہلے خلیفے نے تے پھر حضرت ابو بکر دے متھے کھجوراں کیوں لاؤنا ہے کہ ابو بکر فدق دا مال کھا لیا؟ پھر خلیفہ تے علی سی، قصور ابو بکر دا کیوں؟ کہندہ جی خلیفہ پہلا ابو بکر بنیا ہے، حق علی دا سی۔ حق کی سی؟ حضرت علی دا حق سی، لیکن خلیفہ بن گیا زبردستی ابو بکر۔ انہوں آکھو زبردستی بھی بن جاوے تے بنن تو بعد مننا تے پہنا ہے کہ پہلا کون ہے؟ باویں زبردستی مننا پہے گا کہ خلیفہ پہلا کون ہے؟ ابو بکر۔ کوئی بندہ پی ٹی آئی دائے وہ کہندے جی اسی حکومت نو اسی منظور اسی نہیں ماندے، امپورٹڈ حکومت نا منظور دا نعرہ تو اسی سن دیو، پی ٹی آئی والے لفظ کہ اسی یہ حکومت نو نہیں ماندے۔ انہوں نے پوچھو جی وزیر اعظم کون ہے اس وقت؟ وہ کی آکھیں گے کون ہے جی؟ بولو کون ہے جی؟ یہ نہیں کہ انہوں دی جماعت نہیں، انہوں دی پارٹی نہیں، لیکن پھر بھی وہ کہندے نے زبردستی آ گیا ہے، لیکن ہے کون ہے؟ باویں کہندے زبردستی آ گیا ہے، حق عمران خان دا سی، آ زبردستی شہباز شریف گیا ہے، لیکن وزیر اعظم کون ہے؟ وہ کہندے شہباز شریف۔ ایک کائنات دا کتنا بڑا جھوٹا انسان ہے جڑا مسجد کھلو کے 3 دفعہ اذان دین دے، 3 اذان نے ہو دیاں، 3 دفعہ اذان کہندہ ہے خلیفہ بلا فصل علی نو کہندہ ہے، حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ بلا فصل کہندہ ہے، حالانکہ پہلے خلیفہ کون نے؟ دوسرے خلیفہ کون ہے؟ تیسرا خلیفہ کون ہے؟ حضرت عثمان ہے۔ انہوں آگ کے ایران کے دور چ فتح ہویا کہ فاروق اعظم دے دور میں روم کی دوں فتح ہویا دسے گا سارے، وہ کہندے تو آکھدا پیا خلیفہ اول علی ہے۔ ایران عمر دے دور چ کیویں فتح ہو گیا؟ عمر تا خلیفہ نہیں۔ وہ کہندے جی زبردستی آگے حق کہدا سی، لیکن لے اگر حق حضرت علی دا سی انہوں نے زبردستی لے لیا، پھر اگلا سوال انہوں کو لے بندہ کرنا، سوال کرو اے انہوں کو لوں کہ اگر حق حضرت علی دا سی لے انہوں نے لیا، ابو بکر دے پچھے نمازاں علی پڑھیاں کہ نہیں پڑھیاں؟ 2 سال حضرت علی دی نماز، 2 سال حضرت عثمان حضرت حسن دی نماز، حضرت حسین دی نماز وہ کے دے پچھے ہے؟ حضرت ابو بکر دے پچھے۔ پھر 10 سال حضرت عمر دے پچھے، پھر 12 سال حضرت عثمان دے پچھے۔ اگر یہ حق نہیں سی، انہاں دی کتاباں وچ معاذ اللہ حضرت ابو بکر نو کافر لکھیا ہے، حضرت عمر نو کافر لکھیا ہے، حضرت عثمان نو کافر لکھیا ہے۔ سوال میرا بن دے تو انہاں نو کافر آ کے پھر علی کافر دے پیچھے نماز پڑھدا ہے، پھر حضرت حسن کافر دے پیچھے نماز پڑھدا ہے، پھر حضرت حسین رضی اللہ تعالی معاذ اللہ کافر دے پیچھے نماز پڑھدے۔ 24 سال دیاں حضرت علی دی نمازاں، 2 سال حضرت ابو بکر دے، 10 سال حضرت عمر دے، 12 سال حضرت عثمان دے، 24 سال بن دن۔ 24 سالہ دیاں حضرت علی دیاں نمازاں دکھا، 24 سال دیاں جناب علی حضرت حسن دیاں نمازاں، حضرت حسین دیاں نمازاں، وہ کہ دے پچھے انہاں دے پچھے کہندہ جی حضرت علی نے تکیہ کر لیا سی، حضرت حسن نے تکیہ کر لیا سی، حضرت حسین نے تکیہ کر لیا۔ میں کہا جی بڑی گل ہے، حیا نہیں ہوندی جی انہاں تکیہ کر لیا تو بھی تکیہ کر لیا جی، انہاں تکیہ کر لیا پھر تو بھی تکیہ کر۔ تم کہنا ہے کہ وہ حق نہیں سی، علی نے حق نہیں آکھیا وہ حق نہیں، حضرت حسن نے پیچھے پڑھیاں، حضرت حسین نے پیچھے پڑھیاں، بقول تیرے اگر انہوں نے کر لیا سی تکیہ، پھر تم کی ثابت کرنا چاہتا ہے کہ معاذ اللہ میں علی تو زیادہ غیرت مند ہوں، میں حسن تو زیادہ غیرت مند ہے، میں جناب حسین تو زیادہ غیرت مند ہے کہ انہوں نے معاذ اللہ تکیہ کر لیا لیکن میری غیرت گوارا نہیں کر دی، علی تو زیادہ بہادر بننا چاہتا ہے، حضرت حسن تو زیادہ بہادر بننا چاہتا ہے، حضرت حسین تو زیادہ بہادر بننا چاہتا ہے۔ اچھا جی انہوں نے کر لیا تکیہ، انہوں کی کر لیا تکیہ، 17 نمازاں حضور دی زندگی وچ ابو بکر نے مصلی تے کھلو کے پڑھائیاں، ہوں پیغمبر نے ابو بکر نے مصلی کیوں دیتا؟ 17 نمازاں حضرت حضور نے فرمایا کہ مرو ابا بکر فلیصلی بالناس، ابو بکر نے حکم کرو کہ مصلی تے کھلو جاوے، ابو بکر نے کی کرو مصلی تے کھلو جاوے۔ حضرت عائشہ نے فرمایا کہ یا رسول اللہ ابو بکر دل دا نرم ہے، تھوڑا خالی مصلی ویکھ کے برداشت نہیں کرے گا۔ حضرت عمر نو آکھو او مصلی تے کھلو جائے نماز پڑھا دے،
حضور نے غنودگی آئی تھوڑی دیر تو بعد حضور نے فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس. حضرت عائشہ نے فرمایا میرا باپ نرم دل ہے، مصلی نبی دا کھان لی ویکھ کے برداشت نہیں کرے گا. حضرت عمر نے حکم دیتا تسی نماز پڑھا دیو. پیغمبر تے غشی تاری ہے. حضرت عمر مصلی تے کھلوگے نے انج کر کے اللہ اکبر کیا ہے، آواز پیغمبر دے حجرت گئی. پیغمبر غنودگی دی حالت وچ جویں کان وچ حضرت عمر دے لفظ پہ نا اللہ اکبر، پیغمبر نے پردہ ہٹایا، اپنے جسم چ طاقت جمع کر کے فرمایا لا لا عمر نو پیچھے کرو، ابو بکر نو کو مصلی تے کھڑا ہو جائے. اگلی گل حضور نے فرمایا عائشہ تو کیوں نہیں سمجھ دی، اللہ دی ذات ابو بکر تو علاوہ ابو بکر دے ہوندیاں کسی ہور نو مصلی تے برداشت نہیں کرتا. ابو بکر تو علاوہ اللہ دی ذات کسی اور تے راضی نہیں. ابو بکر دے ہوندیاں کوئی مصلی تے کھلو جائے. میرے بھائیو 17 نمازاں حضرت ابو بکر نے پڑھائیاں، حضرت حسن نے پیچھے پڑھیاں، حضرت علی نے پیچھے پڑھیاں، حضرت حسین نے پیچھے پڑھیاں. پھر 2 سال پیغمبر دے جان تو بعد ابو بکر مصلی تے آئے. سیدہ فاطمہ الزہرا دا جنازہ آیا، سیدہ فاطمہ دا جنازہ آیا، رات دا وقت ہے، جنازہ سامنے آ گیا. حضرت علی نے فرمایا ابو بکر مصلی تے جنازہ پڑھاؤ. حضرت ابو بکر نے فرمایا رسول دی بیٹی علی تیری زوجہ ہے، تیوں حق پہنچ دے، توں نماز جنازہ پڑھا. حضرت علی نے فرمایا یا رسول اللہ میرے سامنے حضور دا فرمان ہے. حضور نے فرمایا جس قوم وچ ابو بکر ہوئے ابو بکر تو اگے کوئی نہ بڑھے، ابو بکر دے ہوندے مصلی تے کوئی نہ آوے. یہ میری کتاب ترمذی اندر بھی موجود ہے، تیری کتاب کشف الغمہ دے اندر بھی موجود ہے کہ حضرت علی نے حضرت ابو بکر نو اگے کیتا. فرمایا منو فرمان یاد ہے، فرمان تیری کتاب چ موجود ہے. ابو بکر نے جنازہ سیدہ فاطمہ دا پڑھایا. پھر 10 اگر جنازہ نہیں ہویا، حضرت ابو بکر ٹھیک نہیں سی، جنازہ فاطمہ دا پھر بغیر جنازے تو گئے. میرے بھائیوں دوستو بزرگوں سیدہ فاطمہ الزہرا دا جنازہ پڑھاؤن والے دا نام کیے، بولو کیے جی، حضرت ابو بکر صدیق. پھر جناب علی کہندے کہ جی انہوں نے تکیہ کیتا ہے. میں کہ جی انہوں نے تکیہ کر لے، پھر تو بھی تکیہ کر، برداشت کر. گڈی جا رہی ہے نا کہ کوئی آ جائے سامنے، بندہ ہارن ماردا ہے، اتنے لکھیا ہوندا ہے یا پاس کر تے یا برداشت کر. ہن یا پاس کر، اگر پاس نہیں کردا پھر برداشت کر. ابو بکر دے ہوندیاں کوئی مصلی تے اگے نہیں آ سکدا. کائنات دے اندر میرے بھائیو دوستو بزرگو علی اعلان بات سن لو، سمجھ لو کائنات کسے ماں نے بشر جمعیا ہی نہیں جڑا نبیاں تو بعد ابو بکر تو اگے نکل جائے. حضرت ابو بکر صدیق ہر میدان چ پہلا، ہر جگہ تے پہلا. پھر میرے بھائیو دوستو بزرگو اگلی گل حضرت کہندے کہ جی میں کہ جی حضرت علی نو پہلا خلیفہ بنایا، وہ دی کوئی دلیل بھی تو ہونی چاہیے. کہندے جی حضرت علی دماد نبی دا، حضرت علی نے پرورش نبی دے گھر وچ پائی ہے، حضرت علی حضور دا چچا زاد ہے. میں کہ اگر رشتہ داری دی وجہ تو خلافت ملدی، علی چچا زاد ہے، پھر خلافت اگر رشتہ داری تو ملے تو پھر حضور تو بعد خلافت چچا دی ہونی چاہیے، چچا زاد دی نہیں. چاچا پیو دی جگہ تے ہوندا ہے. پھر حضرت عباس نو خلیفہ مان، پھر حضرت حمزہ نو خلیفہ من، حضرت عباس نو من. حضرت عباس زندہ نے حضور دی وفات تو بعد فرمایا حضرت عباس نو پھر خلیفہ من. کہندہ نہیں علی دماد ہے. میں کہ اگر دمادی دی واری ہے پھر حضرت علی دے گھر نبی دی 1 بیٹی ہے، عثمان دے گھر 2 بیٹیاں، پھر دمادی وچ عثمان دا حق بندا ہے. میرے بھائیو دوستو بزرگو رشتہ داری دی وجہ تو خلافت نہیں ملدی، خلافت ملدی ہے صحبت دی وجہ تو. جنوں جتنی صحبت ملی او خلافت دا حقدار ہے. ہن دیکھ دیں کہ زیادہ ٹائم نبی نال حضرت علی رہے نے تے حضرت علی خلیفہ نے. اگر ابو بکر زیادہ ٹائم رہا تے ابو بکر خلیفہ. میرے بھائیو تاریخ دی کتاباں اٹھاؤ، حضرت علی جدوں میرے نبی دی پرورش وچ آئے نے اس ٹائم حضرت علی دی عمر ہے 2 سال. کتنی عمر ہے جی؟ 2 سال. جدوں اللہ دے نبی دنیا تو گئے نے اس ٹائم حضرت علی دی عمر ہے 29 سال. کتنی عمر جی؟ تو گویا کتنے سال نبی نال حضرت علی رہے نے؟ 27 سال. کتنے سال جی؟ 27 سال. 2 سال دی عمر دے نبی کو لائے.
جدو پیغمبر دنیا تو پردہ فرما گئے اس ٹائم حضرت علی دی عمر کتنی ہے؟ 27 سال 29 سال. تو گویا کتنے سال صحبت رہی ہے؟ 27 سال. کتنے سال جی؟ 27 سال. اور تاریخ دی کتاباں اٹھا حضرت ابو بکر دی جدو نبی نال یاری لگی ہے، نبی نال تعلق بنے ہیں، اس ٹائم حضور علیہ السلام دی عمر 20 سال، حضرت ابو بکر دی عمر 18 سال. جس ٹائم یارانہ پکا ہویا ہے، ورنہ اس تو پہلے بھی تاریخ موجود ہے. یارانہ پکا ہویا اس ٹائم حضرت ابو بکر دی عمر کتنی ہے جی؟ 18 سال. میرے نبی دی عمر کتنی ہے جی؟ 20 سال. اور جدو پیغمبر دنیا تو انتقال کر دینے اس ٹائم میرے نبی دی عمر 63 سال، حضرت ابو بکر دی عمر 61 سال. کتنے سال جی؟ 61 سال. گویا ابو بکر دا نبی نال ساتھ بن دے 43 سال. کتنے سال؟ 43 سال. ہن اگر تے صحبت زیادہ حضرت علی نے نبی دی اٹھائی تے حضرت علی خلیفہ، اگر صحبت زیادہ پیغمبر دی صدیق نے اٹھائی تے پھر خلیفہ بھی کون ہے؟ ابو بکر صدیق بن دن. حضرت علی نے پیغمبر دی صحبت اٹھائی ہے 27 سال، حضرت ابو بکر نے صحبت اٹھائی ہے کتنے سال؟ 43 سال. میرے بھائیو، یہودی عیسائی اس بات دے اتے متفق نے، وہ کہندے نے کہ نبوت کوئی بھی 1,24,000 نبیاں وچوں کوئی نبی بھی ایسا نہیں جنہوں اللہ نے 40 سال تو پہلے نبوت دیتی ہوئے. 40 سال تو بعد اللہ کی ذات نے نبوت دیتی ہے. تو یہودی بھی متفق نے، عیسائی بھی متفق نے. پھر عیسائیاں نے اتنا اگلا مرحلہ بھی اٹھایا، وہ کہندے نبی تو بعد نبی دا نائب، نبی دا خلیفہ بھی وہی بن سکتا ہے جی دی عمر 40 سال تو اتے ہوئے، جی دی عمر 40 سال تو اتے ہوئے. وہ کہنے جی میں بارے نبوت بھی 40 سال تو پہلے آدمی نہیں اٹھا سکتا، اسی طرح بارے خلافت بھی 40 سال تو پہلے کوئی اٹھا سکتا. وہ کہنے 40 سال تو بعد بندہ مچور بن دے، 40 سال تو بعد بندہ جناب علی منجیا ہویا بن دے، مچور بن دے، پوری عقل 40 سال تے پوری ہوندی ہے. وہ کہندے جے میں نبوت 40 سال تو بعد اللہ عطا کر دے، اسی طرح خلافت بھی اللہ 40 سال تو بعد عطا کر دا. اگر اس جملے نو لے لیا جاوے، اگر عیسائی تھوڑے کولو حضرت علی نو خلیفہ اول بنا لو، عیسائیاں دا جواب دیو کہ عیسائی کہن گے کہ حضرت علی دی عمر 29 سال. جے میں نبوت نہیں مل سکتی 40 سال تو پہلے، اس طرح خلافت نہیں مل سکتی. انہاں دے اس نظریے نو بھی لے لیا جاوے، پھر بھی ابو بکر دا پہلا نمبر بن دے کہ جدو ابو بکر خلیفہ بنے ہیں، ابو بکر دی عمر 40 سال تو زیادہ ہے، 61 سال ہے. حضرت عمر بعد خلیفہ بنے، انہوں دی عمر 40 سال تو زیادہ. حضرت عثمان خلیفہ بنے، انہوں دی عمر 40 سال تو زیادہ. اسی طرح پھر جناب علی حضرت علی ہن جدو چوتھے نمبر تے خلیفہ بنے نے، انہوں دی عمر بھی 40 سال تو زیادہ. خلافت جب باری بندی ہے. میرے بھائیو دوستو بزرگو، ابو بکر میں گل عرض کر رہے ہیں، انہوں نے سوال کرو کہ اگر خلیفہ اول مان دیو پھر اگلے الزام چھڑ دیو کہ ابو بکر نے فدق دا مال نہیں کھادا، یا اس اعتراض چھڑ دیو تو یا پھر خلیفہ ابو بکر نے مان لو. اگر خلیفہ نہیں مان دے پھر میرے بھائیو دوستو کئی قسم دے سوالات نے، ایویں اسی تھانو جان تھوڑی نہیں چھڈن لگے اگلے سوالاں دا کہ جناب علی حضرت علی نے نمازاں پڑھائیاں ابو بکر دے دور ثابت کرو. حضرت عمر دے دور وچ مصلی تے کون کھلوتا ہے، حضرت عثمان دے دور وچ مصلی تے کون کھلوتا ہے. اگر وہ جناب علی تسی کہندے ہو تکیہ کر گئے، یہ جواب بھی اسی منن واسطے تیار نہیں. اگر انہاں چ اتنا ایمان دے باوجود وہ تکیہ کر گئے، تیرے پلے تو ہے ہی کچھ نہیں. وہ اتنے ایمان دے باوجود تکیہ کر گئے، تیرے پلے تو ہے ہی کچھ نہیں. اگلی گل کر، میں کیا ابو بکر خاندان نبوت تو جدا نہیں. عقیدہ بناؤ کہ نبی دے صحابہ نبی دے آل دے اتے جان چھڑکن والے نے، انہاں تے جان دین والے نے. اگر یقین نہیں ہوندا آ ذرا پھر انہاں دے اولاد حضرت علی دی اولاد نو اٹھا. حضرت علی دی اولاد وچ ابو بکر بھی ملے گا، حضرت علی دی اولاد میں جناب علی عمر بھی ملے گا، بلکہ عمر نام دے 2 بچے حضرت علی دے نے. حضرت علی دی اولاد میں جناب علی عثمان بھی ملے گا. ایک جو تھوڑا جواب دوسری سوال کرو گے تو اگے وہ جواب دے گا کہ جی جناب علی یہ نام اس واسطے رکھے سی کہ تاکہ دشمن سامنے رہن.
یہ جواب دیندے نے کہندے جناب علی نے اپنے پتراں دے نام ابو بکر عمر تاں رکھے سی تاکہ اس جڑے دشمن نے او ذہن وچ رہن سامنے رہن. میں کہا بسم اللہ کر علی دی سنت تے عمل کر کل تو بھی اپنے پتراں دا نام یزید رکھ شمر رکھ ابن زیاد رکھ فرعون رکھ ابو جہل رکھ ابو لہب رکھ اور پھر صبح نو اٹھ کے پتراں نو ماریا کر بھی تاکہ دشمن ذہن چ رہن. ہمت کر تو کیوں نہیں رکھدا تو اپنے پتراں دا نام شمر کیوں نہیں رکھدا تو پتر دا نام یزید کیوں نہیں رکھدا ابن زیاد تو کیوں نہیں رکھدا. مننا پے گا علی نے اپنے بیٹیاں دے نام محبت دی وجہ تو رکھے نے نفرت دی وجہ تو نہیں رکھے. پھر جناب علی اگے بڑھ ابو بکر نو پیچھے کر ابو بکر نو چھڈ کے 12 امام پورے کر کے دکھا. ابو بکر نو پیچھے کر دیں گا تیرے 12 امام مکمل نہیں ہوندے. 12 اماماں وچوں اکثر امام ابو بکر دی اولاد ہے. حضرت ابو بکر نو پیچھے کر کے اگر دے ایمان نو نہیں مندا پھر پیچھے رکھ نو پیچھے رکھ کے 12 امام پورے کر کے دکھا. پورے نہیں کر سکدا کیونکہ 12 اماماں چوں اکثریت جناب علی حضرت ابو بکر دی نسل چلتی ہے گی. تو میرا بھائیو دوستو بزرگو جس طرف بھی جائے گا منہ دکھانی پے گی آخر تے باویں برداشت کر یا پاس کر مننا پے گا. پہلا خلیفہ کون ہے؟ پہلا خلیفہ ابو بکر ہے. ابو بکر نو پہلے ہٹا کے میرے بھائیو کائنات دے جتنے بھی گمراہ نے میں کسی دا نام نہیں لیندا لیکن میرے بھائیو دوستو بزرگو ابو بکر صدیق نو جڑا بندہ مومن نہیں مندا اسی انہوں کدی مومن منن واسطے تیار ہے. تیرے نال کوئی ذاتی اختلاف نہیں تیرے نال کوئی ذاتی جھگڑا نہیں لیکن یہ ممکن ہے سولی تے چڑھ کے میں کالک سفیدی دی پہچان آکھا اور جڑا کتا ابو بکر نو نہ مننے میں انہوں مسلمان من سکدا نہیں مننے جا سکدا. جڑا پہلے مومن نو مومن نہ مننے دسا اس نو کہ میں مسلمان آکھا. میرے بھائیو دوستو بزرگو گل کرنے دا مقصد حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی 12 امام ابو بکر دی لڑی چکے میں چلے. حضرت ابو بکر دیاں 4 بیویاں کتنی بیویاں میں کہا آدمی نے کہا ابو بکر دیاں 4 بیویاں کہندہ جناب علی ابو بکر خواہش پرست تھی ایک بیوی تے نہیں کھلوتا 4 بیویاں. میں کہا ہے تے 4 بیویاں اگر ابو بکر تے اس تو الزام لوندا آگے چل حضرت علی دیاں 9 بیویاں اوتے کی اعتراض کرے گا. حضرت ابو بکر دی 4 بیویاں حضرت عمر دیاں 6 بیویاں حضرت عثمان دیاں 8 بیویاں حضرت علی دیاں 9 بیویاں. اگر بیویاں تے اعتراض کردا پھر اگے چل. پھر جناب علی حضرت ابو بکر صدیق دی ایک بیوی جدا نام اسما کی نام ہے جی اسما نو اللہ دیتے نے 2 پتر حضرت ابو بکر صدیق تو اے حضرت اسما پہلے حضرت علی دی برجائی سے حضرت جعفر تیار دی بیوی ہے. حضرت جعفر دے شہید ہون تو بعد انہاں دا نکاح حضرت علی نے اپنی برجائی دا نکاح ابو بکر صدیق نال کیتا. پھر جناب علی حضرت ابو بکر صدیق تو 2 بچے پیدا ہوئے. ایک دا نام ہے جناب علی ایک بیٹی پیدا ہوئی ایک بیٹا پیدا ہویا. بیٹے دا نام محمد بن ابو بکر بیٹی دا نام ام کلثوم. پھر جناب علی سیدنا ابو بکر صدیق دی وفات تو بعد اس سے اسما دا نکاح حضرت علی نال پھر ہو گیا. پہلے علی دی برجائی پھر ابو بکر دی بیوی پھر حضرت علی دی بیوی اپنی بن گئی. پھر حضرت علی رضی اللہ تعالیٰ نے اس اسما وچوں 2 بیٹے پیدا ہوئے. ایک دا نام یحییٰ رکھیا ایک دا نام زید بن علی ایک دا نام یحییٰ بن علی. میرے بھائیو دوستو حضرت اسما واحد خاتون جن 9 بہناں اگر میں سمجھ دے چلا 9 بہناں انہاں دیاں 5 انہاں دیاں بہناں ایسی نے جڑی جلیل القدر صحابہ دے گھر وچ نے. انہاں دی ایک بہن حضرت حمزہ دے گھر وچ سی. انہاں دی ایک بہن حضرت عباس دی بیوی حضرت علی دے چچا دی بیوی حضور دے چچا دی بیوی ایک حضور دے چچا حضرت حمزہ دی بیوی والدہ ایک انہاں یعنی حضرت علی دی برجائی حضرت ابو بکر صدیق دی بیوی بنی. ایک انہاں دی بہن ستیلی حضرت میمونہ اور حضور علیہ السلام دی بیوی. گویا ابو بکر دا ایک سانڈو حضرت عباس ہے ایک سانڈو حضرت حمزہ ہے ایک سانڈو جناب علی جعفر تیار بندا ایک سانڈو حضرت علی بن دین ایک سانڈو جناب علی آمنہ دے لال بن دین. ابو بکر نو کس پاسوں کڈے گا کس پاسوں ابو بکر نو کڈے گا. میرے بھائیو آ جا کے
پیالہ زہر دا پینا پے گا، پاس کر یا برداشت کر، پہلا نمبر کیدا ہے انشاءاللہ اگلے جمعے اتنے گل شروع کریں گے، ٹائم نہ لایا کرو، اللہ پاک میں تھانوں عمل دی توفیق عطا فرمائے۔ پہنچی سی کہ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ او شخصیت ہے کہ جیدہ انکار کیتا نہیں جا سکدا، عقل دے ترازو نال ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو جناب عالی عقل دے ترازو نال، تاریخ دے ترازو نال، شریعت دین دے ترازو تے بھی جتھے بھی ابو بکر نو تولیا جائے ابو بکر دا پہلا نمبر ہے۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ او شخصیت ہے کہ جیدہ نبی نال یارانہ بھی ہے، نبی نال تعلق بھی ہے، نبی دے گرانے دا فرد بھی ہے کہ ابو بکر میرے نبی دا سسر بھی ہے، حضور علیہ السلام دا سسر بھی ہے، حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دا ہم زلف بھی ہے، اور پھر جناب علی ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے مخالف اگر جناب علی 12 امام مندے نے تے 12 امامہ وچوں 7 امام ابو بکر دی اولاد وچوں نے، اگر سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نو الگ کر دیتا جائے پھر جناب علی 7 امام پورے نہیں ہوندے۔ وہ کس طرح پچھلے جمعے گل اتھے پہنچی سی کہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دیاں 4 شادیاں نے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے 3 بیٹے نے، 3 بیٹیاں نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے سب تو بڑے بیٹے دا نام ہے عبد الرحمن بن ابی بکر، تو سب تو چھوٹے بیٹے دا نام ہے محمد بن ابی بکر۔ محمد بن ابی بکر دی شادی ہوئی، عبد الرحمن بن ابی بکر دی شادی ہوئی۔ شادی ہون تو بعد پھر جناب علی عبد الرحمن بن ابی بکر نو اللہ بیٹی دتی، ادھر جناب علی محمد بن ابی بکر نو اللہ دی ذات نے بیٹا عطا کیتا۔ اس بیٹی دی اس بیٹے نال شادی ہو گئی، یعنی کہ ابو بکر صدیق دی ایک پوتی ہے، دوسری طرف ابو بکر صدیق دا ایک پوتا ہے، دونوں پوتا پوتی دی آپس شادی ہو گئی۔ شادی ہون تو بعد پھر اللہ دی ذات نے انہاں نو دتی اگے ایک بیٹی، اس بیٹی دا نام رکھے ام فروہ۔ اے گویا کہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی پڑ پوتی بھی لگی ہے تے دوتری بھی لگی ہے، کیونکہ پوتے تے پوتی دی شادی ہوئی، پھر اگے وہ پڑ پوتی بھی لگی ہے تے دوتری دی اگے بیٹی لگی ہے۔ تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی اے بیٹی ام فروہ، انہاں جنہاں نال نکاح ہوئے علی دا بیٹا حسن، پھر جناب علی اگے چلدے چلدے امام زین العابدین، امام زین العابدین اللہ دی ذات نے اگے دتا بیٹا، او دا نام ہے امام باقر۔ امام باقر اے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا پڑپوتا لگ دے، ام فروہ ابو بکر صدیق دی پڑپوتی بھی لگ دیئے، جناب علی نواسی دی بیٹی بھی لگ دیئے۔ اے ام فروہ دا نکاح امام ابی بکر نال، امام باقر نال ہو جاندہ ہے۔ امام باقر دا نکاح ہے ام فروہ نال، پھر انہوں نے اللہ دی ذات نے ایک بیٹا دیتا ہے، اس بیٹے دا نام ہے امام جعفر صادق، جیدے نام نال فقہ جعفری رکھی گئی ہے، فقہ جعفری نام رکھیا گیا۔ تو امام جعفر صادق رضی اللہ تعالی رحمت اللہ علیہ، امام جعفر صادق فرمایا کردے سی کہ مینوں ابو بکر نے 2 دفعہ جنیا، ابو بکر میرا 2 جگہ تے باپ بنیا۔ او کس طرح کہ امام جعفر صادق فرماندے سی ابو بکر اگر میری نان کی نسبت دیکھی جاوے تامی ابو بکر نال رل دیئے، اگر میری داد کی نسبت جوڑی جاوے او بھی ابو بکر نال مل دیئے۔ تو میرے بھائیو دوستو بزرگو، اے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اینا دی وفات جمادی الثانیہ دی 22 جمادی الثانی نو وفات دا سبب کی بنے ہیں؟
جویں پیغمبر دے نال ہر جگہ تے ابو بکر نال ہے، پیغمبر بازار وچ تے ابو بکر نال، نبی غار وچ تے ابو بکر نال، میرے نبی میدان وچ ابو بکر نال، میرے نبی مسجد وچ تے ابو بکر نال۔ اللہ دی ذات نے بیماری جڑی موت دا سبب بنی ہے، جیڑی چیز میرے نبی دی وفات دا سبب بنی ہے، اوہی چیز اللہ دی ذات نے ابو بکر دی موت دا سبب بنا دیتی ہے کہ وفات دا سبب بھی انہاں دا علیحدہ نہیں ہون دیتا۔ خیبر دے موقع تے ایک یہودی عورت نے دعوت بکائی اللہ دے نبی دی، حضرت ابو بکر صدیق نبی دے نال لے، ایک صحابی اور نال نے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے دعوت کھا دی، دعوت واسطے بیٹھ کے بکری دا گوشت اگے رکھ دیتا گیا۔ حضور علیہ السلام نے جدو اس بکری دے گوشت نو پھڑے ہے، منہ دے وچ رکھے ہے، دسن والا کوئی نہیں کہ جناب علی اس گوشت اندر زہر موجود ہے۔ جدو دسن والا کوئی نہ ہوئے دنیا وچ میرے بھائیو پھر کون دس دے؟ اللہ دی ذات دس دیئے۔ اس صحابی نے لقمہ لے تے اتھے فوراً شہید ہو گئے۔ لقمہ میرے نبی نے بھی لے لے، لقمہ ابو بکر صدیق نے بھی منہ اندر ڈال لے۔ جدوں لقمہ منہ دے اندر رکھے ہے تے بکری دے گوشت وچوں آواز آئی، اللہ دے نبی مینوں اندر نہ لے کے جانا، میرے اندر زہر موجود ہے۔ جویں زبان وچوں اللہ بلوا سکدا ہے، ایویں گوشت دی بوٹی وچ بلاؤن دی طاقت کون رکھدا ہے؟ اللہ دی ذات رکھ دیئے۔ اللہ بلاؤن تے آوے تے ابو جال دی مٹھی وچ پتھرانو بلا سکدا ہے۔ جناب علی بکری دے گوشت دی بوٹی چو آواز آئی، فرمایا کہ مینوں اگے نہ لے کے جانا، میرے اندر زہر ہے۔ میرے نبی نے اس زہر والی بوٹی نو اگل دیتا، پیغمبر نے اپنے لعاب نال تھک دیتا، سیدنا ابو بکر صدیق کول بھی او جناب علی اگلوا دیتا۔ ابو بکر صدیق نے بھی وہ بوٹی باہر کٹ دیتی، میرے نبی نے بھی باہر کٹ دیتی۔ پھر جدو میرے نبی دا آخری وقت آئے، حضور نے فرمایا ایسا فلاں موقع تے مینوں یہودیہ عورت نے جناب علی گوشت دیتا سی زہر آلا، او دا اثر میں محمد اج محسوس کردہ پیاں کہ زہر دی بوٹی تے اندر نہیں لے کے گئے، لیکن اس زہر نے اپنے پیغمبر دی زبان تے اثر چھوڑیا۔ فرمایا ایسا او زہر میں اج محسوس کردہ پیاں، فرمایا اس شہر دی وجہ تو، اس زہر دی وجہ تو، فرمایا میں محمد دی اج جو ہے موت دا سبب بندہ پیا وہی زہر۔ میرے بھائیو سیدنا ابو بکر صدیق دا وفات دا وقت آیا تے ابو بکر صدیق نے فرمایا فلاں خیبر دے موقع تے اس عورت نے زہر دیتا سی، میں ابو بکر آج اس زہر دی تکلیف محسوس کردہ پیاں۔ جیڑی زہر دا موت دا سبب زہر میرے نبی دی بنی، اوہی زہر میرے جناب علی ابو بکر صدیق دی موت دا سبب بنی۔ اگلی گل جتنی دن اس زہر دی تکلیف جناب نبی کریم نو ہوئی، اتنے دن اس زہر دی تکلیف جناب ابو بکر صدیق نو ہوئی۔ پھر جناب علی جتنے دن پہلے حضرت مسلمانہ دا خلیفہ بنے، فرمایا 2 سال کچھ مہینے دے کچھ دنہ دی جڑی میری تنخواہ ہے، جڑی اس امت نے میں نو تنخواہ دے طور تے وظیفہ دیتا ہے، فرمایا بیٹا وہ وظیفہ کل بن دے 6000 کچھ درم۔ فرمایا بیٹی مدینے تو باہر فلاں فلاں جگہ تے میری زمین ہے، بیٹی وہ زمین بیچ کے وہ 6000 اتنے درم بیت المال چ جمع کر دویں، بیت المال چ جمع کروا دویں۔ اور فرمایا کہ بیٹی جدو میں فوت ہو جا میں اس سے پھٹے پرانے کپڑیاں دے اندر میں کفن دے دویں۔ حضور علیہ السلام دا صحابی ہے، نبی دا پہلا یار ہے، امت دا پہلا خلیفہ مسلمانہ دا، اے دنیا تو جا رہے انداز دیکھ جان دا دنیا تو۔ سید عائشہ دی اکھاں وچوں ہنجو آئے، فرمایا ابا جی تسی مسلمانہ دے پہلے خلیفہ ہو، تے مینوں امام الانبیاء دی بیوی کہندن، زوجہ کہندن حضور دی، لوکی کی آکھن گے کہ عائشہ کو اتنا کپڑا بھی نہیں اپنے باپ نو کفن دے دے دے، ابا جی تھوڑے واسطے نوے کپڑے سلاواں گے۔ فرمایا نہیں بیٹی، او نوے کپڑے مدینے دے کسے مسکین دے کام ہونگے، مدینے دے کسے یتیم دے کام ہونگے۔ فرمایا بیٹی میں دنیا تو کسے دا حق لے کے نہیں جانا چاہنا،
فرمایا میں دنیا دے اتے دیکھے نا میرے کو اٹھنی سی، میں وہ بھی عمر دے حوالے کر دیتی، غلام سی عمر دے حوالے کر دیتا، 6000 درم جیڑی جناب علی اس امت نے بیت المال چو میں نو وظیفہ دیتا ہے 2 سالاں دا، او وظیفہ بھی ابو بکر صدیق نے واپس کر کے آن قیامت تک آنے والے مسلمانوں نو اعلان کر کے دس دیتا، فرمایا بیٹی میں دنیا تو انج جانا چاہنا، اللہ دے سامنے میں اس حالت پیش نہیں ہونا چاہنا کہ کوئی کھلو کی آنکھیں ابو بکر پہلے میرے نال گل کر، ابو بکر پہلے میرے نال مک، بلکہ میں اللہ دے دربار چنج پیش ہونا چاہنا، اللہ دی ذات آکھن کے محبوبہ سر چک، آج ذرا حساب و کتاب تے شروع کر، تے ابو بکر نو میرا نبی اگے کرے، ابو بکر پیغمبر دا یار ہے، ابو بکر مسلمانہ دا پہلا خلیفہ ہے، اور یہ پہلا مومن ہے، پہلا مسلمان ہے، اللہ دے سامنے پیش ہوئے، اس حالت وچ پیش ہوئے، آکے اللہ تو میرے کو حساب باچ کری، پہلے ابو بکر نال مک لے، میرے کو تو حساب باچ کری، پہلے میرے نال مک، بلا سبب تو خفا تھیا ہے، ایویں کہانی کو تول دیتا ہے، میں کو تو لگ دے تینو تعصب دا درس ابن سلول دیتا ہے، تے کو ملنگا تیرے ملنگی جو درس دیتا ہے فضول دیتا ہے، ناراض تھی من دی لوڑ کوئی نہیں، وہ کو مسلح رسول دیتا ہے۔ ابو بکر انج پیش ہونا چاہتا ہے نبی دے سامنے، فرمایا کہ تاکہ قیامت ال دن میں آکھاں اللہ پہلے میرے نال موک، آج میرے نال گل کر، تو اسلام نو کی دیتا ہے؟ ابو بکر میرے نبی کہہ رہے نے جنہ منو فائدہ ابو بکر دے مال نے پہنچایا ہے اتنا کسے دے مال نے نہیں پہنچایا، جتنا فرمایا ابو بکر نے اس منو مال نو فائدہ پہنچایا، کیویں پہنچایا؟ پیغمبر دی شادی ہے سیدہ خدیجہ نال، میرے نبی کو پاؤن واسطے نواں لباس کوئی نہیں، حضور علیہ السلام دی اکھاں وچ ہنجو آئے، اج شادی ہے دو جہانہ دے سردار دی، امام الانبیاء دی، نواں کپڑا کوئی نہیں، ابو بکر نو پتہ لگے، ابو بکر نے فرمایا آج میرے سجن دی شادی ہے، او دے کول کپڑا نہیں، ابو بکر نے اپنا نواں لباس پیغمبر دی خدمت ہدیہ کیتا ہے، جدوں بھی نبی نے جو منگے سب تو پہلے لے کے آنا لا ابو بکر، قرآن نے ایمی نہیں آکھیا السابقون الاولون، السابقون الاولون، السابق کے نو کہندے نے، سابق بھی پہلے نو کہندے نے، اول بھی پہلے نو کہندے نے، قرآن نے کوئی گل ایویں نہیں کیتی، قرآن نو سمجھیا کر، قرآن دے نیڑے آ، سابق بھی پہلے نو کہندے نے، اول بھی پہلے نو کہندے نے، تے کی فرق ہویا دو وچ؟ قرآن نے دو لفظ کیوں نے الگ الگ کیوں بیان کیتے ہیں؟ فرق قرآن نے کیتا ہے، مثال دے طور تے 4 بندے نے 10 بندے نے دوڑ لائی انہاں نے، تے دوڑن وچ سارے اول نے، تے نتیجے دے لحاظ نال جڑا سب تو پہلے اگے جائے گا انہوں سابق کہندے نے، سبقت کر گیا سارے چوں، تے حضور علیہ السلام نے جو دعوت دیتی ہے تے دوڑ لائیے صحابہ نے اگے بدن دی، سارے نے دوڑ لائیے، دوڑ لاؤن وچ سارے ہی اگے نے، السابق صرف ابو بکر صدیق ہے، سبقت کرنا والا صرف ابو بکر ہے، سارے انو کراس کر گیا، بڑے بڑے نے زور لایا ہے، ابو بکر تو اگے نکلتا کہ ابو بکر تو اگے نکل جاوی، ابو بکر آکھیا کائنات کسے ماں اولاد جمعیا ہی نہیں جڑا ابو بکر تو اگے نکل جاوی، جے 4 نے دوڑ لائی تے 4 وچ پہلا ابو بکر ہے، جے 10 نے دوڑ لائی تے 10 وچ پہلا ابو بکر ہے، جے 1,24,000 نے دوڑ لائی ہے تے 1,24,000 چو پہلا کون ہے؟ ابو بکر ہے، جے قیامت تک آن والی پیغمبر دی امت دوڑ لاوے انہاں وچ پہلا کون ہے؟ ابو بکر ایسا سابق ہے، ایسا سابق ہے، نبیوں تو بعد سب تو پہلے جنت جان والا پہلا جنتی ابو بکر ہے۔ خالد علامہ خالد محمود پی ایچ ڈی لندن والے انہوں نے بڑی عجیب گل کیتی ہے، انہوں نے کہا کہ نبیاں دی ابتدا آدم تو ہوئی ہے تے اختتام میرے نبی تے ہو گیا ہے، نبیاں دی گنتی شروع کری جاؤ تے آخری نبی او میرا نبی ہے، میرے نبی نو نہ پاؤ وچ تے نابے علی نبیاں دی گنتی پوری نہیں ہوندی، اور فرمایا صحابہ دی گنتی شروع کیتی جائے تے گنتی شروع ابو بکر تو ہوئے گی، ابو بکر تو شروع ہوئے گی، ابو بکر تو بعد جتنے بھی قیامت تک مسلمان ہون مسلمانہ دی گنتی شروع کیتی جاوے تے پہلا کون ہے؟ ابو بکر ہے، پہلا ذکر نہ کیتا جاوے۔ میرے بھائیو اس ابو بکر دے اتے الزام لاؤنے کہ جناب فاطمہ سیدہ فاطمہ دا باغ کھا لیا کھجوراں کھا لیاں،
جڑا 20 سر کھجوراں بھی چھوڑ کے جاوے تو بیٹی نو حکم دیندا ہے کہ بیٹی اکیلی نہ لے جاویں، بہن براواں نو برابر تقسیم کریں۔ او ابو بکر جڑا دنیا تے اس حالت جاوے 6000 وظیفہ دیتا ہے، بیت المال دا وظیفہ تنخواہ ابو بکر خدمت کیتی ہے، او 6000 بھی واپس کر کے جاوے کہ میں کسے دا احسان نہیں لے کے جانا چاہتا۔ ارے ابو بکر قیامت ال دن اس حال چ پیش ہوئے گا، میرے نبی نے فرمایا میں سارے دے حق دے دیتے، لیکن ابو بکر تیرا حق نہیں میں دے سکتا، تیرا حق اللہ ہی دے گا۔ پھر میں کہن دینا مینوں پھر گل کرن دے، ابو بکر تے ہوئے جدہ اسلام دے ذمے بقایا ہے، ابو بکر ہوئے جدہ مصطفیٰ دے ذمے بقایا ہے، اور ابو بکر ہوئے جدہ مسجد نبوی دے ذمے بقایا ہے۔ اس ابو بکر نو نہ مننے تو اپنی عقل دا علاج کروا۔ میرے بھائیو قیامت ال دن سوال کی ہونے نے، سوال ہے کہ جوانی دتی سی کتھے لا کے آیا ہے؟ جناب علی جوانی تینوں دتی سی، مال دتا سی کتھے لا کے آیا ہے؟ اولاد دتی سی کتھے لا کے آیا؟ آنا ذرا اللہ کہن گے ابو بکر جوانی دتی سی، ابو بکر کہن گے 18 سال تو لے کے 63 سال تک پیغمبر دی غلامی وچ گزری ہے۔ پوچھ اپنے نبی نو 18 سال تو لے کے میں نو کتے کلیاں جان دیتا ہوئے، میں گھر وچ گیا، سوال ہوئے گا اولاد دتی سی، فرمایا اولاد پوچھنا ہے تے پوچھ، میں اپنی بیٹی نو دے کے آ گئے، ایدے قدمہ وچ لا کے آ گئے، مال دتا سی میں تا گھر وچ چاڑو پھیر کے دے قدمہ وچ لیا کے رکھ دیتا سی۔ ابو بکر دے تینے سوال نبی دے جے پھر بھی کوئی نہ مننے، جناب علی اللہ فرماؤں گے ابو بکر مال دتا سی کتھے لا کے آیا؟ جناب علی ابو بکر کہن گے اللہ دے سامنے کھلو کہ اللہ آج کوئی جاوے نا مسجد نبوی وچ عمرہ کر کے آوے تے لوکی پھلاں دے ہار پوندے نے، استقبال بھی کیوں پوندے پھلاں دے ہار؟ وہ کہندے جی تھانوں کی پتہ ہے مسجد نبوی چ ہو کے آئے، اے بیت اللہ چ ہو کے آگے، اے روزہ رسول اللہ ویکھ کے آئے، اونوں چم دے ہو، او دے استقبال کر دے ہو۔ پھر قربان نہ جاواں ابو بکر تو جڑا 1400 سال تو اج تک نبی نے جفی پا کے ستا ہویا ہے۔ 1400 سال ہو گئے نے اج تک نبی دے کول۔ میرے بھائیو فرمایا بیٹی نواں کپڑا کسے غریب دے کام آئے گا، مینوں اس کپڑے وچ ان حالت دفن کر دینا۔ اور فرمایا بیٹی جدو میری وفات ہو جائے، وفات ہون تو بعد جنت البقیع ہے، مینوں اوتھے دفن نہ کری۔ کتھے دفن کریے؟ فرمایا کہ نبی دے روزے تے لے جانا، سیرت حلبیہ دے اندر صاحب سیرت حلبیہ نے لکھے ہے، فرمایا اوتھے لے جانا میری چارپائی نو، جا کے اعلان کرنا۔ ابو بکر آئے آقا دروازے تے، اگر آواز آ جائے مینوں دفن کر دینا او دے روزے وچ، اگر آواز نہ آوے پھر جنت البقیع چ دفن کر دینا۔ مینوں انج لگدا ہے چارپائی لے کے جان گے لوگ کہ کیا ہو گیا پتہ نہیں آواز دینی ہے کہ نہیں دینی آواز، اللہ دی ذات نے کیا ہوگا آواز کیویں نہ دے۔ جے ہجرت دی رات نبی نے جا کے آواز دیتی تھی، ابو بکر پہلے بوئے تے کھلوتا سی، فرمایا چل، فرمایا چل ابو بکر چلنے، فرمایا چل۔ آج ابو بکر آیا دروازے تے، آقا ابو بکر آئے، او دروازے تے آئے، حضور نے فرمایا ادخل الحبیب الی الحبیب، آج سجن نو سجل کو لے آؤ، لے آؤ میرے کول، آج میرے یار نو میرے کول لے کے آ جاؤ۔ ابو بکر آج بھی اتھے پہ آئے۔ میرے بھائیو مسجد نبوی جتھے ایک نماز پڑھن دا ثواب 50,000 نماز دا ثواب ملتا ہے۔ قیامت دا دن ہوئے گا، اللہ کہن گے آج جڑے کھلوتے نے جنتی بن کے، ابو بکر کہے گا مینوں نہیں جنتی من دے۔ آج لوگ کی ابو بکر دے معاذ اللہ ایمان تے شک کر دے نے، او جے تینوں 50,000 نماز دا ثواب ایک نماز پڑھے جتھے مل دے، اللہ دے سامنے ابو بکر کہے گا اللہ آج کھلو نہ، آج میدان وچ ابو بکر آ گئے، آج مسجد نبوی دی زمین دیاں فرداں کڈ کے لے آ، تے مسجد نبوی دے پہلے پٹواری نو سد، اس زمین دیاں فرداں کڈوا۔ اگر مسجد نبوی دی پہلی زمین دی فرداں اتے پٹواری نو کہ اس فرداں نو لے کے آ، اگر فرداں اتے ابو بکر دے سین ہوئے ہون، اے زمین ابو بکر دی ہوئے تے میں سچا، جے کسے ایران دے رافضی دی ہوئے تا اے سچے۔ پہلی مسجد نبوی نو زمین دین والا ابو بکر ہے، اور تو سجدہ کر کے اگلا مینوں 50,000 دا ثواب مل گیا ہے۔ اے جتھے 50,000 دا ثواب ملدا ہے، اے زمین ابو بکر لے کے دتی ہے۔ پھر نبی دے روزے تے ہو کے اوندے ابو بکر نے قربانیاں بڑیاں دتیاں، جے میں ابراہیم علیہ السلام نے قربانیاں دتیاں، تے قربانیاں دے کے جدوں آخر تے منگیا نے فرمایا اللہ جو تو آکھیا میں اگیوں نہیں بولیا، اج میں آکھاں تے تو اگیوں نہ بولی،
تو آکھیا پتر نو ذبح کر میں کر دیتا, تو آکھیا بیوی نو جنگل چھڑ میں چھڑ دیتا, تو آکھیا آگ وچ جا میں چلا گیا, تو آکھیا گھر بنا میں بنا دیتا ہے, اج میں منگن لگا منگ ابراہیم کی منگدا, فرمایا میں گھر بنائے کوئی وساؤن والا لیا, میں آقا مکان میں اللہ مکان بنائے مکین عطا کر دے, میں بیت اللہ بنائے مینوں رسول اللہ عطا کر دے. جو ابراہیم منگیا اللہ دیتا ہے. آج صدیق نے بڑا کچھ قربان کیتا ہے نبی تے, بہت کچھ قربان کیتا ہے, مال قربان کیتے, اولاد قربان کیتی ہے, نہ دن دیکھیا نہ رات ویکھی, نہ جناب علی کوئی دکھ ویکھیا نہ سکھ ویکھیا, قربانی دیتی ہے. مینوں انج لگدا ہے کہ اللہ پوچھے ہوگا ابو بکر ہن تو ہی منگ کی منگدا ہے. ابو بکر نے کیا ہوئے گا, اللہ میں گھر اوتھے لینا ہے, میں گھر تیرے نبی دے گھر دے نال لینے, اوتھے جتھے تیرے نبی دی قبر نے اوتھے نال میری قبر ہو, تاکہ جڑے 70,000 فرشتے آ کے تیرے نبی نو سلامیاں دین اوہی آ کے مینوں سلامیاں دین. جیڑی انوار رحمت تیرے نبی تے آوے اوہی انوار رحمت میرے اُتے بھی آوے. او جیڑیاں سلامیاں لوکی آ کے تیرے نبی نو دین, جان والے حاجی جان دینے, عمرہ کرن والے جان دینے, اللہ مینوں لے جائے تھانوں ساریاں نو لے جائیے. ایتھے قدم رکھ دینے کہ نبی تے سلام پیش کر, اوتھوں پیش کر کے اگے ابو بکر نو سلام پیش کر, اوتھوں اگے عمر نو پیش کر. فرمایا جیڑیاں سلامیاں اونوں آوے او سلامیاں مینوں بھی ہو. صرف ایتھے بس نہیں, فرمایا قیامت دا دن ہوئے گا, میرے نبی نے فرمایا سارے لوگ قبراں چ اٹھن گے تے میں ابو بکر اٹھاں گا, میری سجی سائیڈ تے ابو بکر ہوئے گا, میری کھبی سائیڈ تے عمر ہوئے گا, میں اٹھاں گا ہا قضا نباس یوم القیامہ. فرمایا قیامت والے دن اسی انج اٹھاں گے, میں انج کہنا پیغمبر دا سجا ہاتھ ابو بکر دے اتے ہوئے گا, کھبا ہاتھ عمر دے اتے ہوئے گا. کی حال ہوئے گا او دا جڑا ابو بکر نو نہیں منگدا, جڑا عمر نو نہیں منگدا. میرے بھائیو دا کی حال ہوئے گا اس ٹائم کہ اللہ دے نبی انج کر کے ہاتھ رکھ کے اٹھن گے. فرمایا ادھر حضرت عیسیٰ علیہ السلام بھی اٹھن گے. میرے بھائیو ابو بکر صدیق کون, ابو بکر او دی زندگی دے اتے, ابو بکر دی سیرت دے اتے اگر شروع کر دیتی جاوے بات, دن ختم ہو جائے رات ختم ہو جائے, سیدنا ابو بکر صدیق دی فضیلت ختم نہیں ہو سکتی. او جلیا ابو بکر دا مقام ایتھوں سمجھ, او جے دے پیچھے عمر علی ہے ہجے بھی پوچھ دے صدیق کی ہے, جے دے پیچھے عمر علی ہے ہجے بھی پوچھ دے صدیق کی ہے, او جے دی آقا دے گھر دی ہے ہجے بھی پوچھ دے صدیق کی ہے. میں تو کہندے نے پیچھے اس امام دے قربان صدیق تیری عظمت تو, علی پیچھے کھلو کی کہندہ ہے پیچھے اس امام دے. ابو بکر علی دا امام ہے, ابو بکر حضرت حسن دا امام ہے, حضرت امام حسین دا امام ہے. وہ کہنے والے نے کیا نہ چاپچ بڑا پیار ہے, بڑا تعلق ہے, بڑی محبت ہے. جناب علی انہاں دا پیار بیان کیتا کر, انہاں چ نفرت بیان نہ کیتا کر. خدا دی قسم نبی دے یارانے چ نفرت کوئی نہیں, نبی دے گھرانے چ نفرت کوئی نہیں. انہاں دی آپس یاری ہے, انہاں دی آپس محبت ہے, انہاں دا آپس تعلق ہے. لیکن افسوس لوکی انہاں نو کہندے نے خیر خان جڑے آپس نفرتاں بیان کر دین, جڑے محبتاں بیان کر دے نے ان کہندے نے جی دہشت گرد نے, اے فرقہ پرست نے, فلان نے. میرے بھائیو میں دے کہنا چاہنا ہے کہ نبی دا یارانہ, نبی دا گھرانہ پاک کہ نہیں پاک. اور چند دیر تک کچھ دیر واسطے گلاب دا پھول ایک مٹی دے اتے رکھ دیتا جاوے, تھوڑی دیر تو بعد پھول نو اٹھا کے مٹی نو سنگو تو مٹی وچ پھول دی خوشبو ہے یا نہیں ہے. تھوڑی دیر واسطے گلاب دے پھول نو مٹی تے رکھو تے خوشبو, پھر آپ قربان کر, آپ زیان کر, خیال کر, سوچ ذرا اس ابو بکر چ کتنی خوشبو ہوئے گی جنہوں 1400 سال ہو گئے نے نبی نال جفی پا کے ستا ہوئے ہے. رنگ نبی دا چڑھے ابو بکر دے اتے. او 3 دن نبی نال ستا سی, 3 دن نبی نال رہا سی, تے مدینے وچ گئے نا, تے مدینے آلے نو پتہ نہ لگے نبی کون ہے صدیق کون ہے, کدی ابو بکر نال پہلا سلام لوے. اتنا رنگ نبی دا چڑھے ابو بکر دے اتے, رنگ چڑھ دے, رنگ چڑھ دے. ابو بکر دا ایسا رنگ چڑھیا, حضرت ابو بکر صدیق نے دیکھیا نا کہ لوگ کی تا کچھ اور سمجھ دینے. حضرت ابو بکر صدیق نے کر کے چادر نبی دے اتے کر کے دنیا نو دس دیتا, لوگوں سنو نبی یہ وے, امتی یہ وے, آقا اے وے, غلام اے وے, اے نبی ہے, میں صحابی ہے,
میرے بھائیو وہ بھی بڑی عظمت والے نے جڑے نبی دی چادر تھلے آ گئے نہیں. پھر ابو بکر تیری عظمت تو قربان کیوں نہ ہوں، ابو بکر دی چادر مصطفیٰ دے اتنے آ گئی ہے. آخری وقت دے وچ میرے بھائیو سیدنا ابو بکر صدیق دا کفن بنے. تو میرے بھائیو دوست ابو بکر صدیق نبی نال کتنا پیار کہ نبی دی وفات دا سبب زہر، صدیق دی وفات دا سبب زہر. جتنے دن تکلیف نبی نو ہوئی اتنے دن تکلیف ابو بکر صدیق نو ہوئی. جناب علی جتنے دن پہلے میرے نبی نے مصلی چھڑیا اتنے دن پہلے ابو بکر نے مصلی چھڑیا. جناب علی جتنے دن پہلے ابو بکر صدیق نے مسجد نبوی نو چھوڑیا اتنے دن پہلے میرے نبی نے چھوڑیا. جس دن میرے نبی دی وفات ہوئی اس دن ابو بکر صدیق دی وفات ہوئی. جس ٹائم نبی دی وفات ہوئی اس ٹائم ابو بکر صدیق دی وفات ہوئی. حضور دنیا تو گئے تے حضور نے مصلی تے ابو بکر نو کھڑا کیتا. صرف کھڑا نہیں کیتا، لوگا عمر نو کھڑا کیتا ہے. حضور نے فرمایا لا ابو بکر نو پیچھے کرو. ابو بکر دے ہوندیاں ابو بکر تو علاوہ کوئی مصلی تے کھلو جائے اللہ پسند ہی نہیں کردا، اللہ راضی نہیں ہوندا. ابو بکر نو مصلی تے کھڑا کرو. میرا ابو بکر مصلی تے کھلوتے ہیں کر کے تے حضور نے کر کے حجرے دا کپڑا ہٹا کے ویکھے ابو بکر پیچھے کھلوتا بھی سونا لگدا ہے. اج میرے مصلی تے کھلوتا بھی کڈا سونا لگدا ہے. ابو بکر نو کائنات دا کوئی جتنا ٹل لا سکدا ہے ٹل لا لوے. میرے بھائیو ابو بکر نو کوئی نہیں او دی عزت شان چ فرق نہیں آ سکدی. کہن والے نو تکیا ہے انہیں کیا آسمان نو تھکیا اپنے منہ دشمن دوے راجے. صدیق کی تھاں بھی جج آئی، صدیق کو تھاں بھی جج ہے، صدیق کی تھاں بھی جج آئی، صدیق کو تھاں بھی جج ہے. اپنے میرے بھائیو دوستو اللہ پاک مینوں تھانوں سارے نوں اصحاب محمد دا دفاع کرنے دی توفیق عطا فرماوے. اپنے ایمان نو بچانا چاہندے ہو نبی دے صحابہ دا دفاع کیتا کرو. اللہ پاک مینوں تھانوں سارے عمل دی توفیق عطا فرمائے. 22 جماعت دی ثانی بندی پرسوں اتوار ال دن چنیوڑ دے اندر جلوس یوم وفات صدیق اکبر دے حوالے نال ہر سال نکل دے. اس جلوس دے اندر بھی سارے حضرت نوجوان موٹر سائیکل لا کے شرکت کرن. اللہ مینوں تھانوں عمل دی توفیق عطا فرمائے.